پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 16 دسمبر 1971 بنگلہ دیش دے قیام اور پاکستان دے دلخت ہونے دے طور دے اتے منایا جاندا ہے۔ 1971 وچ اج دے دیہڑے پاکستان کو دلخت کرنے وچ بھارت دا مکروہ کردار ایک حقیقت ہے۔ مکتی بانی کو مسلح کرنے، تربیت دینے اور اکسانے وچ ناپاک بھارتی کردار بنگلہ دیش دی تخلیق وچ سب دے بڑا عنصر آسا۔ فسطائی مودی سمیت بھارتی رہنما 1971 وچ پاکستان کو دلخت کرنے وچ بھارتی کردار دا کھلے عام اعتراف کر چکے ہیں۔ بھارت 1971 دی جھوٹی کہانیاں کو بار بار پڑکا کے بنگلہ دیشی عوام دے ذہناں اور دلاں وچ پاکستان دے واسطے اپنی نفرت کو ہوا دے رہا ہے۔ بی جے پی دی مسلماناں دے خلاف دشمنی مودی دی قیادت وچ بھارت وچ بدے ہوئے اسلامو فوبیا تھی ظاہر ہوندی ہے۔ بنگال دے قائدین دا تحریک پاکستان وچ اہم اور غیر معمولی شراکت و کردار کسے دے ٹکیا چھپیا نہیں ہے۔ بر صغیر دے مسلماناں دی نمائندہ جماعت آل انڈیا مسلم لیگ جس سن پاکستان دے نصب العین دی کھل کے حمایت کیتی اسی، خود ڈھاکہ وچ 1906 وچ اس دی بنیاد رکھی گئی اسی۔ بنگلہ دیش دے اندرونی معاملات وچ بھارتی مداخلت 1971 وچ اس دی تخلیق دے نال ہی شروع ہوئی اسی۔ مودی دی قیادت وچ بھارت سن بنگلہ دیش سمیت اپنے گوانڈی ملکاں دے اندرونی معاملات وچ مداخلت تیز کیتی ہے۔ بنگلہ دیش دا اپنے مسلم کردار کو برقرار رکھنا اس گل دا واضح ثبوت ہے کہ دو قومی نظریہ خلیج بنگال وچ غرق نہیں ہویا، جس طرح کہ اندرا گاندھی سن 1971 وچ دعویٰ کیتا سا۔ بنگلہ دیش اور پاکستان کو اپنے تعلقات دے ایک نویں باب دا آغاز کرنا چاہیے تاکہ بھارتی تسلط پسندانہ عزائم کو شکست دیتی جا سکے۔ 1947 وچ بھارتی قیادت سن اپنی آزادی تھی بعد پاکستان کو قبول نہیں کیتا اور ہندوتوا بھارتی حکمران اج بھی اکھنڈ بھارت تے خواب دیکھ رہے ہیں۔ بھارت اج بھی پاکستان دی سالمیت کو نقصان پہنچانے دے واسطے اپنی پراکسیاں دا استعمال کر رہا ہے۔ البتہ بھارتی حکمرانوں کو یہ گل یاد رکھنی چاہیے کہ پاکستان 1971 والا پاکستان نہیں ہے، بلکہ اج دا پاکستان اس خطے دا اہم ترین ملک اور دفاعی طور دے اتے مضبوط ہے، جس دا اظہار 27 فروری 2019 وچ بھارتی پائلٹ ابھینندن دے جہاز کو تباہ کرنے تھی علاوہ اس دی گرفتاری تھی کیتا جا سکتا ہے۔